کافی ہے اللہ سب کی حاجت روائی کے لیے، کافی ہے اللہ سب کی حاجت روائی کے لیے، وقت پیغمبر ولی رہبر رہنمائی کے لیے، پڑھتے ہو نماز میں ایاک نعبد و ایاک نستعین، پھر بھی پھرتے ہو در بدر مشکل کشائی کے لیے، ہر قسم دی حمد و ثنا اس رب العالمین واسطے جس نے جہان نو بنایا اور انو چلان دا دھیما اٹھایا، ریت ذرہ نال زیادہ پانی دے قطرات نال زیادہ ہوا دے جھونکیاں نال زیادہ درختاں دے پتیاں نال زیادہ بے شمار لا تعداد بے حد و حساب، درود و سلام آقا دو جہاں حبیب کبریا امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المظلمین، جنہ کا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ، سب مل کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات اس عظیم و شان خطبہ جمعہ المبارک کے اندر آنے والوں اللہ والوں پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ رب العزت دی مقدس باعزت کتاب قرآن مجید دے بائیاں سپارہ سورۃ انعام سورۃ الفاتر کے قید میں ٹوٹے کے تلاوت کیتی، اللہ میرا سنانا ٹوٹا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈا ذریعہ نجات بنا دے۔ حضرات اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر اپنے غنی ہوندا حمید ہوندا تذکرہ فرمایا ہے اور سانو دسیا ہے کہ پوری کائنات صرف اللہ رب العزت ہی محتاج ہے۔ حضرات جیویں کہ پہلے مشرکینہ دا عقیدہ سی کہ اسی جہے بتاں نو پوجیا کرنے ہاں، جہے ساڈے بزرگ نے جنہاں نو اسی اگ پیر مرید سمجھنے ہاں، اور ساڈی سفارش کردے نے رب العالمین دے ہاں، کیونکہ اساں گنہگار ہاں تے ساڈے رب العالمین سندا نہیں، ساڈے والے رب العالمین دے ہاتھ بند نے، کہندے تے ید اللہ مغلولہ رب العالمین دے ہاتھ بند نے۔ حضرات اور رب العالمین دے بارے کہندے سن جنہاں نو اسی پوجنے ہاں اولئک شفاعنا عند اللہ، اسی رب العالمین دے ہاں انہاں نو شفاعشی بنانے ہاں، اور رب العالمین ساڈیاں دعاواں نو نہیں سندا، لیکن رب العالمین فرماندے نے بل یداہ مبسوطتان، رب العالمین فرماندے نے میرے دے ہاتھ ہمیشہ کھلے رہندے نے، آؤ تے صحیح میرے کول منگو تے صحیح۔ رب العالمین ایسے انتظار دے اندر روزانہ زمین آسمان دے آندے نے، آگے اعلان فرماندے نے ہے کوئی اس دنیا دے اندر جنوں کسے چیز دی ضرورت ہوئے چیزاں منگے، اس دنیا دے اندر جنوں گھٹیاں دی ضرورت ہے میں انہوں گھٹیاں دیواں، اس دنیا دے اندر جنوں پیسیاں دی ضرورت ہے میرے کولوں منگے میں انہوں پیسے دیواں، اس دنیا دے اندر جنوں اولاد دی ضرورت ہے میرے کولوں اولاد منگے تے صحیح میں انہوں اولاد دیواں، اس دنیا دے اندر جنوں بیماری دی شفا چاہیے آئے تے صحیح منگے تے صحیح میں انہوں شفا دیواں۔ رب العالمین زمین آسمان دے آکے تیرا میرا انتظار کر دینے، جے تیرا انتظار ایسے ملک دا وزیر اعظم کرے، وزیر اعظم تے دور دی گل ہے، جے تیرے پنڈ دا
چیئرمین کرے کونسلر کرے تیرے زمین دے پیر نہ لگن تو آنے کونسلر میرا انتظار کرتے ہیں ادھر آئے تے رب العالمین تیرا انتظار کر رہے ہیں رب العالمین اٹھیک دے پہنے کی تو میرا بندہ میرے در دے آئے گا کی تو منگے گا میں نو کی تو عطا رب العالمین اعلان فرمان دے نے آجا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اللہ بھئی آجا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ابوے گیارہ دے کیوں تو جانا ہے پر لا الہ الا اللہ خالی ہاتھ آوے چولی پڑھ دیواں مال اولاد نالے زر دیواں تیری ہر مشکل کر تیری ہر مشکل کر حل دیواں پر لا الہ الا اللہ میں کوئی دور محل بنایا نہیں مینوں ملن نو لگدا کرایا نہیں اسی کرائے لا کے بابیاں دی قبراں تے جانے ہاں لیکن رب العالمین فرماندے نے میں کوئی دور محل بنایا نہیں مینوں ملن نو لگدا کرایا نہیں میں بوئے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اللہ رب العالمین انتظار کر دینے کی دو میرا بندہ آئے کی دو میرے کل منگے تے میں انہوں کی دو آتاواں اللہ اکبر اللہ اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء اے کائنات والیو اے دنیا جہاں دے زندگی بسر کرن والیو اے کائنات والیو انتم الفقراء تسی سارے محتاج ہو فقراء دے اندر ولی بھی آ جاندے نے فقراء دے اندر تیرے بزرگ بھی آ جاندے نے فقراء دے اندر پیغمبر بھی آ جاندے نے فقراء دے اندر تیرے پنڈ دا چودھری بھی آ جاندا ہے فقراء دے اندر وزیر اعظم بھی آ جاندا ہے اللہ اکبر اللہ اللہ فقراء دے الفاظ استعمال کیتے نے رب العالمین نے فرمایا انتم الفقراء تسی سارے دے سارے محتاج ہو اللہ جی کیندے محتاج اساڈی محتاجی کیندے طرف ہے رب العالمین فرماندے نے اللہ اور توڑی محتاجی میں اللہ دی طرف تسی منگنا ہے میرے کول منگنا ہے اگے رب العالمین اپنی صفاتاں بیان کر رہے ہیں فرمایا هو اللہ الغنی الحمید فرمایا میں غنیاں میں حمیداں پتہ غنی کنوں کیا جاندے اللہ اللہ وہ غنی انہوں کیا جاندہ ہی جیرا ہمیشہ اتاندہ ہی روے دیندہ ہی روے انہوں غنی کہندے ہی حمید انہوں کیا جاندہ ہی جن دے اندر صرف خوبیاں ہون کمیاں نہ ہون خوبیاں دے مجموعے نو حمید کہندے ہی رب العالمین فرما رہے نے میں غنیاں میں حمیداں میرے کو لا کے منگو دوسری جیری گل رب اس گل دے عوام کہندی ہے رب جانے یا ساڈا نبی جانے اللہ اکبر اللہ اللہ ابھی شک میرے پیغمبر نے کر دیتا ہے میرے پیغمبر دے کول میرے پیغمبر دا صحابی آندا ہے آگے فرماندا ہے آقا جی میں بڑا پریشان ہاں میں بڑا ٹینشن دے اندر ہاں مینوں بڑی پریشانی لگی ہے میرے مصطفیٰ فرماندے نے آنے والے صحابی دس تے صحیح کنے دن پریشان کیتا ہے کنے دن ٹینشن دیتی ہے صحابی فرماندے نے آقا جی میں رات نو ستا پیا سی دو بندے آئے آگے انہاں مینوں اٹھا لیا اٹھا کے میرے نال چلنا شروع کر دیتا ہے اسی سفر کیتی جا رہے ہیں چلے جا رہے ہیں اسی راہ دے وچ چلے گئے ہیں
اگے ایک قوم بیٹھی نظر آئی ہے او قوم نو میں پوچھیا اے میرے ویرو تساں کون ہو او کہن لگے اساں یہود ہاں حضرت ابو طفیل فرماندے نے میں انہاں نو کہیا تہاڈی قوم تے بڑی مرتبے والی سی تہاڈی تے شان رب نے بڑی بنائی سی تانوں کیڑی گمراہی کھا گئی ہے تانوں کنے گمراہ کر دتا ہے تسی میرے پیغمبر نو رب العالمین دا بیٹا سمجھن لگ پے انہیں کہا اے ابو طفیل ذرا دھیان نال گل کری تانوں تو گلاں کر رہے ہیں اے تے سوچ تو ساڈے تو بھی رتبے والا ہے تیرے حصے دے اندر پیغمبر محمد آیا ہے تو مسلمان ہونا ہے تو اے دس مسلمان ہون دے باوجود تو انج کیوں کہنا ہے انشاءاللہ محمد کہ اللہ جانے یا ساڈا محمد جانے او ہوئے گا جو اللہ جانے گا جو محمد ہوئے گا حضرت ابو طفیل فرماندے نے آقا جی میں انہاں دے سوالاں دا جواب نہیں دے سکیا میں بڑا پریشان ہاں اسی اگے چل دے گے سفر کر دے گے چل دیاں ایک ہور قوم نظر آندی ہے اسی انہوں پوچھیا تساں کون ہو او کہن لگے اساں نصارا ہاں اساں عیسائی ہاں میں حضرت طفیل فرماندے نے میں انہاں نوں پوچھیا وے تسی بھی بڑی عظمت والے ہو تانوں کیڑی گمراہی کھا گئی ہے تساں کیوں میرے پیغمبر رب العالمین دا بیٹا سمجھن لگ پے ہو اللہ اکبر اللہ اللہ مصطفیٰ جی انہاں نے مینوں اگوں یہی سوال کیتا ہے کہندے نے تو ہی تے مسلمان ہے تو ہی تے رب العالمین دی اچھی قوم والے وچوں پایا گیا وے دس تانوں کیڑی گمراہی کھا گئی ہے تساں مسلمان ہون دے باوجود اے کیوں کہندے ہو انشاءاللہ محمد کہ او ہوئے گا جو رب چاہے گا تے ہوئے گا جو محمد چاہے گا اللہ میرے مصطفیٰ نے سوالوں کا جواب نہیں دیتا کیا جو صحابی اکٹھے ہوندے پھر آئی نماز پڑھائی نماز پڑھان تو بعد ایک درس دیتا درس دے اندر میرے پیغمبر نے فرمایا خبردار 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 کہ آج دو بعد کوئی بندہ کہے کہ او ہوئے گا جو رب العالمین تے محمد چاہن دے جنہیں کہنا ہے وہ اے کبھی انشاءاللہ واحد او ہوئے گا جو رب العالمین کلہ چاہے